مالک بن دگران نے خرید لیا نا تے تحریر بھی نال پکڑ لئی تے مالک بن دگران دا ایک نوکر ہے جہاں نام ہے ملیح اسود یوسف علیہ السلام نے وہ دے حوالے کر دیتا کہنے لگا سارے رستے تو یہ دھیان رکھتا ہے یہ خیال رکھی کدھر دوڑ نہ جائے یہ تو رات کا ویلا تو نوجوانوں ادھی رات کا ویلا تے مالک بن دگران قافلے میں لے آئے کہ جڑے ویلے چلے آؤ تے حضرت یوسف علیہ السلام کو دے سوار جڑے ویلے ملک مصر کی طرف جا رہے رستے دے اندر آپ نے دیکھا کہ ایک قبر نظر آ گئی وہ قبر آپ کی ماں ہیر دی حضرت یوسف علیہ السلام آپ نے ماں کی قبروں میں کہ دل نے برداشت نہ کیتا ہو اللہ کے نبی دے کو آگے نہیں جایا جا رہا ہو آپ نے اپنے آپ کو اوڑ تو تھلے گرایا ہو کہ ماں کی قبروں جب ہمار کے لوڑ لگ پہ کہ رو رو کے عرض کرتے ہیں ماں تو تے دنیا کو چھوڑ کے یوسف کو کلیاں چھوڑ کے تیرا گئی اما میرے بھائیوں نے میرے تے بڑا ظلم کی دینی اما میرے بھائیوں نے میرے بڑا مارے آؤ اما میرے یہودا نے بھی مارے آؤ اما میرے شمرون نے بھی مارے آؤ اما میرے رحیم نے بھی مارے آؤ اما میرے علاقہ میں کو جدا بھی کر دیتا ہوں کہ حضرت یوسف علیہ السلام اپنی ماں کو تم سنائی جا رہے آپ پہ کھڑی دے شہر میں کئی شہر ہو رہے جب شہر کے در یوسف علیہ السلام اپنی ماں کو لوگ کر دے کدی سلام دی کدی سلام دی کدی بغان دی یوسف روے دے گرلا میں اٹھے اما تیرا یوسف آیا آج نال سنے دے لائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ نعرہ حیدری نوجوانوں حضرت یوسف علیہ السلام نے قبروں جب ہمار کے ہوئے جا رہے عرض کی دیا ماں جیسے یوسف کو تم نازا دے لانا دے نال پا لے آؤ آج بھائیوں سے یوسف دے بڑے ظلم کر رہے ویخ اما انہوں نے بھی کھوٹے سکھیاں دے بدلے بھی بیچ دیتا ہو بابے یعقوب دی جدائی بھی پا دیتی نوجوانوں حضرت یوسف علیہ السلام نے قبروں جب ہمار کے ہوئے جا رہے روئی جا رہے اپنی ماں کو دکھ سنائی جا رہے جڑے والے ماں کو اتنے دکھ سنائے ہمیں کسانے فرماتے ہیں ماں دا کلیجہ قبر کے اندر تڑپ گیا ہو ماں دی قبر کر گئی ہل گئی قبر دی سو آواز آئی وے یوسف پریشان نہ ہو تو ابراہیم علیہ السلام دا پتر آئے جب تیرا رب حضرت ابراہیم کو آگ تو بچا سکتے اسماعیل کو چھری تو بچا سکتے وے یوسف پریشان رہے ہو جنہ تیرے دے ظلم کی دے جنہ تینوں مارے آؤ جنہ تینوں کھوٹے سکیاں کو بیچ دیتا ہو ایک وقت آئے گا اگر یہ تیرے غلام بن گئے تیرے نوکر بن کے قطعات منگتے بن گئے اگر تیرے کو بھیک نہ منگر مینوں ماں کون آکھے جنہ تیرے تے ظلم کیتے ایک دن وہ منگتے بن کے تیری بارگاہ وچ نہ آئے تے یوسف نے اپنی ماں نہ آکھی ماں نے جب اتنی گل کی تھی نا حضرت یوسف علیہ السلام رو رہے ماں نے قبر نو کلاوہ ماریا اللہ اکبر نوجوانوں انہوں پوچھو جدے سر تے ماں نہیں آج نوجوان اپنی ماں کی قدر نہیں نہ کرتا ماں باپ کے نال بولنے کی نوجوان راضی نہیں تے آج پہ کھڑے فرماندے نے ماں والے
ادھر ملک اسود کہ جیتے سی پہ ڈیوٹی سی نا کہ یوسف علیہ السلام کا تو دھیان رکھنا ہے، انہیں اونٹ دے والے چھاتی ماری تو انہوں یوسف نظر نہ آیا، انہیں روڑا پا دیتا کہ قافلے والے ہو، وہ غلام دوڑ گیا، وہ دے بھائی واقعی سین کہتے سن کہ یہ پکوڑا یہ دوڑ جاتا جے، وہ غلام دیکھو واقعی دوڑ گیا، مالک بن نگران کہنے لگا جی اگر تو انہوں ڈھونڈ کے نہ لے آتا تو میں دیکھو بڑی سخت سزا دیواں گا۔ اور ادھی رات کا ویلا تے ملک اسود نے یوسف علیہ السلام کو ڈھونڈنے کے واسطے نکلے آ کے دیکھا تے یوسف علیہ السلام نے اپنی ماں کی قبر میں کلاوا ماریا ہوا ہے تے رو رو کے تے اپنی ماں کو اپنے دکھ تے غم سنائی جا رہے۔ ملک اسود نے آ کے زور دے نال یوسف علیہ السلام کو جب تھپڑ ماریا تھا تے اللہ دے نبی نے چیخ نکل گئیاں تے ماں دی قبر میں کلاوا مار کے کیا ماں ویکھ لے بھائیاں نے بھی ماریا تے جنہاں نے بیچیا ویکھ لے قافلے والے بھی میرے تے ظلم کر رہے۔ اللہ اکبر۔ ملک اسود یوسف علیہ السلام کو کھچتا جب قافلے دی طرف لے کے آیا کہ اللہ دے نبی قافلے دی طرف آ رہے تے اللہ دے نبی نے آسمان دی طرف کیتا تے فرمایا ویکھ رہے ہیں ویکھ رہے ہیں نا ایک ہی سلوک پہ کرتے ہیں، یاد نال گل نہیں کیتی تے امام غزالی فرماندے نے بدل دا ایک چھوٹا جا ٹکڑا گزریا تے اس بدل دے ٹکڑے دے وچوں پتھراں دی بارش ہونا شروع ہو گئی، جڑے ویلے پتھر بجنا شروع ہوئے نا تے مالک بن نگران رو کے کہنے لگا قافلے والے تساں کوئی گناہ تے نہیں کیتا؟ تے ملک اسود کہنے لگا ہاں میں کیتا ہے، اس غلام نوں میں تھپڑ ماریا ہے تے مالک بن نگران کہنے لگا جلدی دے نال معافی مانگ لے اس تو پہلے کہ سارا قافلہ ہلاک ہو جائے۔ یہ کیتا کیے؟ ملک اسود کہنے لگیا کہ میں دیکھے اس غلام نے انج آسمان دی طرف منہ کر کے نہ تے اپنی عبرانی زبان دے وچ کوئی گل نہیں کیتی ہے، انہیں منہ ہلے تھلے نہیں کیتا تے پتھراں دی بارش شروع ہو گئی۔ مالک بن نگران آ کے نہ تے ہاتھ جوڑ کے کہنے لگا جویں اودے نال اگے گل کیتی ہے نا اوویں ہن وی گل کر، سبحان اللہ، جویں اگے گل کیتی ہے ہن وی اودے نال گل کر کے یہ بارش رک جائے۔ حضرت یوسف علیہ السلام نے آسمان کی طرف نگاہ اٹھائی تے عرض کی چل معافی دے دے، ہن معافی پہ منگدے نے معافی دے دے۔ اللہ اکبر۔ تے بھائیاں نے یوسف علیہ السلام نے کھوٹے سکیاں دے وچ بیچ دیتا تے مولانا غلام رسول عالم پوری رحمۃ اللہ علیہ آپ فرماتے نے کہ بیچن والے بھی بے قدرے تے خریدن والے بھی بے قدرے، نہ کوئی بیچن والے نو قدر تے نہ خریدن والے نو قدر، نہ بیچن والے نو پتا کہ یہ کنوں بیچ رہے ہیں تے نہ خریدن والے نو پتا کہ اسی کنوں خرید رہے ہیں۔ تے کسی نے پوچھا مولانا قدر کنوں سی تے مولانا فرماتے ہیں میں دسنا، چلیے علامہ غلام رسول عالم پوری دی بارگاہ میں اچھی بولو یار تے مولوی غلام رسول عالم پوری فرماتے ہیں جے یعقوب علیہ السلام یوسف کی قیمت لگاؤں دے نا تے پھر زلیخا خریدی جان دیندی ایک دین دے بدلے ہاتھ جوڑ کے کہتے لج بالا اے جان لے لے تے میں نو اپنے یوسف دی ایک جھلک ہی بتا دے۔ تے علامہ غلام رسول عالم پوری فرماندے نے کہ پھر یعقوب فرماندے کہ تو تے ایک جان دی گل بھی کرنی ہے تو لکھاں جانا بھی دے تے میں اپنے یوسف دی ایک جھلک بھی نہ بکھاواں۔
بدرے نوجوانوں حضرت یوسف علیہ السلام جب قافلے والے لے کے تے چلے نا کہ حضرت یوسف علیہ السلام مالک بن نگران کو کہنے لگے کہ لے کے تساں جانا ہے جے اگر اجازت دے تے او میرے آقا پہ جاندے نے میں انہاں نال ملاقات نہ کراں حضرت یوسف علیہ السلام کا حسن کردار ویکھو صرف اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام کو یہ ظاہری حسن نہیں سی عطا کیتا بلکہ اللہ کریم نے اللہ دے نبی کو باطنی حسن بھی عطا کیتا سی ظاہری حسن نہیں باطنی حسن بھی عطا کیتا کہ بھائی آپ تے ظلم کر رہے تھے آپ پھر بھی بڑے اچھے کردار تے بڑے اچھے اخلاق کے نال پیش آ رہے حضرت یوسف علیہ السلام آپ فرماتے ہیں مالک اگر جی تمہیں اجازت دے تو میں وہ اپنے مالکاں دے نال ملاقات نہ کر لواں تے مالک بن نگران دی اکھاں دے وچ آنسو آ گئے تے کہنے لگے اور تو کڈا چنگا ہے انہاں تیرے نال کی سلوک کیتا تو پھر بھی انہاں دے نال ملاقات کرنا چاہتا ہے حضرت یوسف علیہ السلام مسکرا کے فرمان لگے گل یہ ہے کہ ظرف تے اپنا اپنا ہوندا ہے نا انہاں کول جو ہو سکتا سی انہاں کیتا جو میرے کول ہوئے گا میں کراں گا جو انہاں کو ہو سکیا انہاں کیتا تو جو میرے کو ہو سکتا ہے میں کراں گا آپ اجازت لے کے جدوں بھائیاں کی طرف جا رہے نا تے بھائیاں کو پتہ چل گیا انہاں پیچھے مڑ کے دیکھیا کہ یوسف ساڈے وال آ رہا تے بھائی ڈر کے مارے دوڑ گیا کہ کدھر یوسف کو سانو گھر لے جانا پہ جائے بھائی دوڑتے جا رہے حضرت یوسف علیہ السلام فرماتے ہیں ویرو ٹھہر تے جاؤ جان دیوار میری گل سن جاؤ یہودا دے دل دے وچ رحم آیا تے کہنے لگا کھلوو تے صحیح یوسف دی گل تے سنو کہندا کی ہے اچھی تے بولو یار تو نوجوانوں حضرت یوسف علیہ السلام آپ جب مارتے کیونکہ پیروں دے وچ بیڑیاں نے آپ چھلانگ مارتے جڑے ویلے اپنے بھائیاں دی طرف آ گئے پیروں دے وچ چھالے پے گئے آپ دے ہڈیاں دے پیروں دے وچ زخم آ گئے اپنے بھائیاں دے کول آ کے کہنے لگے ویرو میرے تساں کھوٹے سکیاں دے بدلے بیچ دیتا ویرو تسی مینوں کلے نو چھوڑ کے جا رہے ہو جنہاں دے حوالے کیتا مینوں انہاں دا پتہ کوئی نہیں مینوں اے بھی نہیں پتہ ہے کدھر لے کے جا رہے ویرو تسی مینوں کلے نو چھوڑ کے جا رہے میں تہاڈے تے بڑا راضی ہاں میں تہانوں بددعا نہیں دینا بے شک تساں مینوں مارے آؤ میں تانوں پھر بھی دعا دینا اللہ تعالیٰ تہاڈے تے کبھی بھی تکلیف دا ویلا نہ لے آوے اللہ تانوں تکلیفاں نہ لاوے تساں میرے تے رحم نہیں کیتا پر اللہ کریم تہاڈے تے اپنا رحم و کرم نازل فرمائے ویرو تسی گھر چلے ہو جا کے میرے بابے نو سلام دے دینا میری بہن زینب نو میرا شفقت والا پیار دینا میریاں بیویاں دے نال پیار کرنا بھائی رنگ اکھاں دے وچ آنسو آ گئے روئی جا رہے جڑے ویلے یوسف علیہ السلام دا اخلاق ویکھیا بھائی رو کے کہنے لگے یوسف اگر سانو خطرہ نہ ہوے کہ اسی تینوں لے کے جائیں تے باپو دے سامنے شرمندہ ہو جاواں گے دل تے کردا ہے اسی تینوں واپس گھر لے آئیں پر اسی مجبور ہو بابے دے سامنے کیوں لے کے جاواں گے بابے نو کی جواب دیواں گے حضرت یوسف علیہ السلام فرماتے ہیں میرے جاؤ اللہ دے سپرد میرے باپ میرا آخری سلام دے دینا حضرت یوسف علیہ السلام اپنے باپ نال محبت کا اظہار کرتے ہیں نوجوانوں آپ پہ کھڑی فرماتے ہیں
اپنے باپ کے ہاتھوں بھی بوسا دینے لیا کر ماں دی بڑی خدمت کرنا کدے باپ کی قدر بھی جانے کر اے رو باپ کہ جڑا تیرے واسطے سارا دن مزدوری کر لاؤ سارا دن حج کے دینار تک تیرے واسطے محنت کر کے کمائی کر گئے تیرے واسطے کما کے لے آؤ کہ میرے پتر کو تکلیف نہ پہنچے نوجوان کدے اس باپ کا خیال بھی کریا کر آج نوجوان جو جوان ہو جاتا ہے وہ سمجھتا ہے کہ میں وہ 4 پیسے کمان لگ پیا ہوں میرے ماں باپ کی ضرورت کوئی نہیں نوجوان پتر اپنی مرضی دے نال آدھی رات میں کھڑے ہو جائے باپ اگر بیچارہ پوچھنے میں کہ تو آیا ہے نوجوان اتنی کھوری پا کے بیٹھتا ہے کہ باپ بیچارہ دوسری بار پوچھتا بھی کدھر آیا ہے نوجوانوں تیرا باپ آدھی رات میں تک تیرے واسطے مزدوری کر کے لے آتا ہے جب تو انہوں کھوری پا کے بیٹھتا ہے اس باپ کو اگر ہارٹ اٹیک نہ ہوئے تو نہیں ہوئے نوجوانوں اس باپ کی بھی قدر کریا کر جڑی ماں دی خدمت کرنے کہ ماں دے پیروں دے وچ جنت ہے ماں دی خدمت کر کے میں جنت حاصل کراں گا کدی توجہ نہ کریا کر تیری جنت ماں دے قدماں دے تھلے وے پر تیری ماں دی جنت باپ دے پیراں تھلے وے تو جنت تلاش کرنے واسطے ماں دی خدمت کرنا ہے کہ کدی یہ بھی غور کرے کر کہ جے تیری جنت تیری ماں دے قدماں دے تھلے تے او تیری ماں تے اس بابے دی جُتی پالش کر دی ہے او تیری ماں تیری اس بابے دے کپڑے دھوندی ہے اس دیاں روٹیاں پکاندی ہے تے او دی خدمت کردی ہے جے ماں دا اتنا تو فرما بردار ہے نا تے پھر یہ سفید والوں والے بابے دے باپ دا بھی حیا کریا کر یاد رکھ جے اگر تو ماں دے خدمت کر کے جنت حاصل کرنا چاہنا ہے نا تے ماں میں جنت تاں ہی ملنی ہے جے وہ اپنے خاوند دی خدمت کرے گی تے توفیق والا بولے بھی سبحان اللہ ہاں ایک اللہ بڑیاں کوڑیاں نے لیکن میں ممبر رسول دے بیٹھا تے یہ ممبر رسول میرے کو تقاضا کرتا ہے کہ میں تہاڈی دکھ دی رگ دے اوتے ہاتھ رکھ کے گل کراں اج دے نوجوان اینوں یہ زیادہ کوڑیاں گلاں لگدیاں نے کہ اے مولوی تے اے عظیم مذہبی سکالر تے اے ٹیچر ہر ویلے ماں باپ دی شان بڑی بیان کرتے ہیں اج جڑا 4 جماعتاں پڑھ جاتا ہے نا وہ سوال کرتا ہے کہ جی تسی ماں باپ دی شان بڑی بیان کرتے ہو کہ باپ دی بڑی شان ماں دی بڑی شان لیکن میں اپنے جدوں ساتھیاں دے اپنے دوستاں دے وچ کھلوتا ہونا نا تے میرا باپ اوتھے آ کے میری بےزتی کر دیندا ہے تے میری بڑی بےزتی ہوندی ہے دوستاں دے اندر میرا سر جھک جاندا ہے یاد رکھو او ماپیاں دی بےزتی نو سر جھکا کے برداشت کرنا یہی ماپیاں دا ادب ہے ماں باپ کی چھڑکاں اپنا سر جھکا کے برداشت کرنا یہ نام ہے ماں باپ کی فرما برداری ہے جنہوں اپنے ماں کے اندر جتنا پیار ہے اتنا زور بولو سبحان اللہ ماں دی اتنی خدمت کرتے ہو کدے باپ کا بھی دھیان رکھیا کرو ماں کے گھر کے رہ کے پرورش کرتی ہے نا آج نوجوان گڈی لے لینا تے وہ پیچھے لکھواتا یہ سب میری ماں کی دعا ہے یہ سب میری ماں کی دعا سے ہے وہ نوجوان جس باپ نے محنت مزدوری کر کے تینوں جوان کیتا اس باپ کی قدر ہی کوئی نہیں وہ دیاں دعاواں تیرے نال کوئی نہیں ایک گڈی تے تینوں رب نے ماں دیاں دعاواں دے نال دے دتی لیکن جس باپ نے او 7ویں بلڈنگ تے کھلو کے ایک لاتے خون تے پسینے ایک کر کے تے کمائی کر کے تے تینوں جوان کیتا کہ میرا پتر اچھے سکول یا اچھے مدرسے میں تعلیم حاصل کرے تے ایسی دی ٹھنڈی ہوا دے تھلے سووے اس بابے دی قدر ہی کوئی نہیں نوجوانوں ماں کا بڑا مقام لیکن قرآن دے وچ اللہ کریم نے قسم اٹھائی ہے تے اس باپ دی قسم اٹھائی ہے ماں دی کدھر بھی قسم نہیں اٹھائی مسلمان میرے بھائیوں حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپ کا جو دور خلافت آیا توجہ ہے جی
تسی بولتے نہیں پہ بھی آپ کے دور خلافت کے اندر آپ کی فوج کے وچ نا ایک نوجوان بھرتی ہو گیا. جب بھرتی ہو جائے نا کہ آپ نے جنگ کے واسطے فوج میں تیار کیا تو وہ نوجوان بھی تیار ہو گیا. آپ نے وہ بھی ڈیوٹی لگائی کہ جا تو بھی جنگ کے واسطے جا. ادھروں گیا تو ادھروں حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپ کی بارگاہ میں ایک نبینا تے ضعیف ہاتھ میں ڈنڈا پکڑیا ہوا تے ضعیف العمر بابا اکھاں تو بھی نبینا ہے تے رستہ ڈھونڈتا ڈھونڈتا نا حضرت عمر فاروق دے کول آیا تے آگے کہنے لگا عمر فاروق تسی امیر المومنین ہو میں سنیا کہ میرا پتر تسا بھرتی کیتا ہے. آپ نے فرمایا ہاں بابا وہ فوجی بن گیا ہے. تے بابا کہنے لگا تسی تے انہوں جنگ دے واسطے بھیجیا پر میریاں اکھاں دا تے تارا وہ کلا کلا ہی ہے میرے تے جگر دا ٹکڑا وہ میرا پتر کلا ہی ہے. تسی انہوں جنگ دے واسطے بھیجیا اے میرے ہاتھ جڑے والے ویکھو تے میرے پتر نو واپس بلا لو. حضرت عمر فاروق نے فرمایا بابا وجہ کی ہے. بابا کہنے لگا امیر المومنین میرا پتر کلا کلا ہے تے میں تے بڈھا ہو گیا میرے کول تے کوئی کام نہیں نہ ہوندا تے میرا پتر مینوں روزانہ دودھ گرم کر کے تے اپنے ہتھاں دے نال پلاوندا ہے. تے جدوں دا میرا پتر بھرتی ہو گیا مینوں کسی نے دودھ نہیں پلایا. حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپ کی اکھاں دے وچ آنسو آ گئے تو فرمایا بابا جا گھر چلا جا جدوں تیرا پتر آئے گا نا میں انہوں گھر بھیج دیواں گا. بابا گھر آیا تو حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپ نے پیغام بھیجا کہ اس نوجوان کو بلا کے لے آؤ. جدوں نوجوان آ گیا حضرت عمر فاروق نے بابے نے بھی فرمایا کہ جاؤ بابے کو بلا کے لے آؤ. جدوں بابا بھی آ گیا نا حضرت عمر فاروق نے نوجوان کو اشارہ کیا کہ بولی نہ چپ کر جا. نوجوان چپ کر کے کھلو گیا. آپ نے چپ کر کے فرمایا نوجوان جا اپنے باپ کے واسطے نا دودھ گرم کر کے لیا. جب نوجوان نے دودھ گرم کر کے پیالہ لیا نا تے اپنے باپ کو پیش کیتا. جڑے ویلے باپ نے وہ پیالہ پکڑیا تے اپنے لباں دے نال لایا تے بابے دی اکھاں میں چھم چھم آنسو جاری ہو گئے. تو نوجوان جڑے ویلے بابے نے وہ پیالہ لباں نال لایا بابا تو پی لگیا تے چھم چھم رون لگ پیا. حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپ نے فرمایا بابا تو پیو نہ کیوں ہوئے. بابا کہنے لگا امیر المومنین مرو یاد اس واسطے آؤ کہ اس دودھ وچوں مینوں اپنے پتر دی خوشبوواں پیاں ہوندیاں مینوں اس گرم دودھ وچوں اپنے پتر دی خوشبوواں آ رہی ہیں. حضرت عمر فاروق رضی اللہ عنہ آپ نے نوجوان کو فرمایا نوجوان جا اپنے گھر چلا جا اپنے باپ کی خدمت کر. تو اتنا پیار تیرا باپ تیرے نال کرتا ہے تو اپنے باپ نال پیار کرنا ہے. نوجوان جا گھر چلا جا تیرا جہاد بھی قبول ہے. اس باپ کی خدمت نال قیامت والے دن میں ضمانت دینا اللہ تینوں جنت عطا کر دے گا. نوجوانوں جی اگر باپ کی خدمت نہ کریے تو ماں کا بندہ فرما بردار بھی رہے نا تو اتنی دیر تک بیڑا پار نہیں ہونا جتنی دیر تک اپنا بندہ ماں تے باپ دونوں کا فرما بردار نہ ہویا. علماء فرماتے ہیں سیانے لوگ فرماتے ہیں کہ ماواں ٹھنڈیاں چھاواں ماواں ٹھنڈیاں ہاں بھائی جنہ دے واسطے ہے وہ بولو نا ماواں ٹھنڈیاں چھاواں. وہ سیانے لوگ کہتے ہیں کہ باپ سورج ہوتا ہے. بھائی سورج ظاہری طور پہ گرم ہوتا ہے نا پر سورج جڑے دن نہ چڑھیا اس دن قیامت آ جانی. جڑے دن سورج نہ چڑھیا اس دن قیامت آ جانی ہے. یہ ماواں ٹھنڈیاں چھاواں تے ہیں. سورج گرم تے ہوندا ہے. باپ نو سورج نال تشبیہ اس واسطے دیتی گئی کہ باپ کی طبیعت ماں کی بنسبت تھوڑی جی سخت ہوتی ہے گرم ہوتی ہے. لیکن یاد رکھنا ہے جڑے دن باپ ایک دن بھی نہ ہویا باپ کا سایہ سر تو اٹھ گیا پھر گلیاں دے بازاراں دے دیواناں دے لگ لگ کے روندا پھرے گا. جویں دا پیار تے محبت والا ہاتھ تیرے باپ نے تیرے سر تے رکھیا ساری دنیا میں رل کے تے مجھے دا پیار نہیں دے سکتے. توجہ ہے نا جی. حضرت یوسف علیہ السلام
فرماندے نے ویرو میرے باپ کو جا کے میرا آخری سلام دے دینا. اللہ اکبر. ادھر پتھراں دی بارش ہے تے مالک بن دگرام کہن لگیا کہ جی میں اودے نال اگے گل کیتی جے نا ایک گل اور کرو تے آپ نے اے آسمان والے نے کہتے عرض کیتی یا اللہ ہن معافی پہ منگدے معافی دے دے. تو نوجوان مالک بن دگرام ہاتھ جوڑ کے کہن لگا میں تے جدوں تینوں پہلی بار ویکھیا میں تے اودوں ہی سمجھ گیا ہے کوئی عام نہیں. ایدا تے چہرہ بڑا حسین ہے. بھائی کہنے اے جھوٹا ہے. جدوں میں چہرے نوں ویکھیا میں سمجھ گیا کہ اتنا حسین و جمیل ہو کے کدے جھوٹا نہیں ہو سکدا. اتنا سونا تے ہاتھ پہ کھڑے فرماتے نے سورج وانگے سورج وانگے اے نورانی متھا تے چال چلے ہن کیڑا اکھ نال اکھ اے ملا محمد تے لٹ کھڑیا دل میرا. مالک بن دگران ہاتھ جوڑ کے کہنے لگے آؤ نالے ہاتھاں دیاں ہاتھ کڑیاں بھی کھول دتیاں پیراں دیاں پیڑیاں بھی کھول دتیاں گلے دے وچوں توق بھی نکال کے کہنے لگے آؤ پہلے تو غلام سے اسی تیرے مالک ساں ہن تو ساڈا آقا ہے اسی تیرے غلام. اگے تو ساڈا غلام سے اسی مالک صاحب ہن اسی تیرے غلام تے تو ساڈا آقا ہے. پل دے وچ ہن ویکھ میرے رب دے فیصلے تبدیل ہو رہے. تھوڑی دیر پہلے جڑے یوسف تے ظلم و ستم ہو رہے ایک پل دے وچ میرے مالک نے پورے قافلے دا سردار بنا دیتا. مالک بن دگرام آپ نے سب کو اگلے اونٹ تے بٹھایا. کہنے لگا جی اگے ساڈے اونٹ اگے اگے سن ساڈیاں سواریاں اگے اگے سن تے تم پیچھے سن. ہن اسی سارے پیچھے رہواں گے تے ساڈے قافلے تے سالار تے سردار تو نہیں ہے. سبحان اللہ. ہن ساڈے قافلے دا سردار تو نہیں ہے. اللہ اکبر. ہن وہ مشکلات امتحان دے وقت ختم ہو گئے. ہن بھی حضرت یوسف علیہ السلام دا مقام تے مرتبہ تے انعام تے جزا دا وقت ہون آ گیا. ہن دکھ تکلیفاں دے وقت گزر گئے. ہن خوشحالیاں دے وقت شروع ہو گئے. نوجوانوں رب فرماتا ہے قرآن پاک دے اندر فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. جے اگر تنگی آوے نا تے تنگی دے نال رب آسانی بھی پیدا فرماتا ہے. تنگی دے نال آسانی بھی ہوتی ہے. کہ حضرت یوسف علیہ السلام آپ نے اگر اتنے امتحان ویکھے نا تو انشاءاللہ اگلے جمعہ مبارک تے عرض کرا گے کہ پھر میرے رب نے انعام کی عطا کیتے. اللہ رب العزت کی بارگاہ عالیہ کے اندر دعا ہے اللہ کی میری احباب کی حاضری اپنی بارگاہ عالیہ کے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے انشاءاللہ.